شہر مدینہ ہووے مدینہ ہوئے بھائی جڑے مدینے وڑنا چاہتے ہیں بان کھڑی کرو پتہ چلے ماشاءاللہ جڑے رائی وینڈ ویندن جڑے مدینے ویندن بان کھڑی کر کے ماشاءاللہ عاشق مدینے ویندن ماشاءاللہ بسم اللہ بسم اللہ شہر مدینہ ہوئے روزے دی چھا ہوئے دلڑی اے میری آہدے سونے دا نام ہوئے دلڑی اے میری آہدے سونے دا نام ہوئے بابو سلام ہوئے مواجہ شریف ہوئے اکھیاں دے سامنے سونا صدیق ہوئے اکھیاں دے سامنے سونا صدیق ہوئے صدیق دا نائے سبحان اللہ ہوئے میں ایک ناک لاؤں بسم اللہ صدیق سین دا نائے بسم اللہ الرضا عن ابی بکر وعن عمر الرضا عن ابی بکر وعن عمر وعن علی وعن عثمان ذی الکرم بابو سلام ہوئے مواجہ شریف ہوئے اکھیاں دے سامنے سونا صدیق ہوئے میں جلدی نال ایک شعر کلام دا بھی سنو انشاءاللہ ذکر حسین دے روشے حضور حاضری پوری ہوگی بسم اللہ بسم اللہ بسم اللہ عمر وچ عمر ہوئے عمر وچ عمر ہوئے نہیں الحمدللہ تسا محبت آلے ہو لیکن میں فارسی بھی آندھی میں کوئی ایسی کوئی گان نہیں عربی بھی آندھی میں الحمدللہ سبق سارے یاد کر کے آیا جی بسم اللہ لیکن ہن وقت نہیں توڑا ماشاءاللہ تے میں ہن چوتھا تو پنجواں گیر لئی کھڑا ہن میں کو نہ روکو ونجڑو مدینے بسم اللہ بیٹھے ہو سبحان اللہ بھائی سبحان اللہ عمر وچ عمر ہووے دل وچ علی میں صدیق پڑھے عمر پڑھے عثمان پڑھے علی پڑھا تھوڑا جے میں ماشاءاللہ جڑے علی نمنن دیو ماشاءاللہ بسم اللہ الحمدللہ اسا علی والے بھی ہیں صدیق والے بھی ہیں بسم اللہ ساڈا عقیدہ ہے ماشاءاللہ بسم اللہ عمر وچ عمر ہووے دل وچ علی ہووے کون علی علی امام منست منم غلام علی علی امام منست منم غلام علی ہزار جا فدا بنام علی علی دی دم دوائے درد مندہ سو مشکلم پیر یزدہ دیکھا جو سر عرش پہ ولی لکھا گئے قسمت کی لکیروں میں جلی لکھا گئے تو میری بات مان نہ مان غور تے کر ہر مومن کے چہرے پہ علی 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 لکھا گئے عمر وچ عمر ہووے دل وچ علی ہووے جدا میری جند نکلے سامنے نبی ہووے بسم اللہ حضور جدا میری جند نکلے سامنے نبی ہووے اگر خاموشی دی نظر کرا جائے کہ جلدی جلدی نال ایک روبائی خاموشی دی نظر بسم اللہ بسم اللہ بسم اللہ کوئی مدنی یار دا حال دے کوئی مدنی یار دا حال دے کوئی مدنی یار دا حال دے لکھ جان ہووے میں کھول دیواں میرے درد فراق دے حال سنے ایک کار مکے بئی چول دیواں او میرے حال تے عربی جا بھال کرو میں دردان دے دفتر کھول دیواں ہن سینے درد ہزار وفا دے نہیں وزن کرن دے جو تول دیواں حاضری مکمل ہو گئی ماشاءاللہ کیونکہ وقت بھی سفر بھی زیادہ کیا بہت
ذرا سبحان اللہ اچھی آکو بسم اللہ نبیان دا مکے نبیان دا مکے نبیان دا مکے سرداری آگئے پہلے جملہ ہے کہ اوے لیکن نہیں الحمدللہ سالہ کی دے آگئے آگئے جنہ دا نبی آگئے ذرا سبحان اللہ دا کہنا بسم اللہ بسم اللہ نبیان دا مکے سرداری آگئے امت دا لگ دے او غم خارے آگئے نبیان دا مکے نبیان دا مکے سرداری نبیان دا مکے سرداری آگئے امت دا لگ دے او غم خارے آگئے نبیان دا مکے چپ چاپ بیٹھو اجڑا چپ چاپ بیٹھو اجڑا نہ بولو دیدان دے بکھے ہو اکھیاں نہ کھولو او دیدار دے من لج پالے آگئے نبیان دا مکے سرداری آگئے نبیان دا مکے سرداری آگئے امت دا لگ دے غم خارے آگئے نبیان دا مکے